السلام علیکم ورحمۃ اللہ وبرکاتہ۔ ناظرین کرام، قرآن پاک دا ترجمہ پنجابی شعراں دے اندر عاصم اسلامک سینٹر دے والوں تہاڈی خدمت دے اندر پیش کیتا جا رہا ہے، اور اج اللہ دے فضل و رحمت دے نال او دا پارٹ نمبر 297 تہاڈی خدمت دے اندر پیش کرن واسطے میں حاضر ہویا۔ تمام دوست احباب ساڈے چینل نو سبسکرائب ضرور کرو اور قرآن دے اس پیغام نو دنیا تک پہنچان واسطے ساڈے دست و بازو بنو۔ اعوذ باللہ من الشیطان الرجیم، بسم اللہ الرحمن الرحیم۔ أَلَمْ يَأْتِكُمْ نَبَأُ الَّذِينَ مِنْ قَبْلِكُمْ قوم نوح وعاد وثمود والذین من بعدهم، کیا نہیں آئی خبر تانوں پہلے لوکاں والی؟ نوح دی قوم تے عاد سمودی نالے پچھلے والی، لا يعلمهم إلا الله، جاءتهم رسلهم بالبينات، کوئی نہ جانے ہرگز انہاں بارے باج خدا دے، کوئی نہ جانے ہرگز انہاں بارے باج اس خدا دے، آئے انہاں کول دلیلاں لے رسول انہاں دے، فردوا أيديهم في أفواههم وقالوا إنا كفرنا بما أرسلتم به، ویک دلیلاں ہاتھ انہاں نے اور منہ دے ول اٹھائے، منکر اسی رسالت بارے اے جواب سنائے، وَإِنَّا لَفِي شَكٍّ مما تدعوننا إليه مريب، نالے جس وال تسی بلاؤ اس وچ شک کنیرا، یعنی دعوت وچ تواڈی او سانو شک ڈنگیرا۔ قالت رسلهم افی اللہ شک فاطر السماوات والارض، آکھیا رسولاں کیا تانوں شک خدا دے بارے، پیدا کرن والا ہے جو زمین آسمان سارے، يدعوكم ليغفر لكم من ذنوبكم
من ذنوبکم ویؤخرکم الی اجل مسمی، اس لئی کہ بخشے گناہ کرے آواز توانوں وقت مقرر تائیں دیوے او مہلت آپ توانوں۔ قالوا ان انتم الا بشر مثلنا تريدون ان تصدونا، تسی ساڈے ورگے بندے اے جواب سنایا، سانو روکو پوجن کولوں او تسی ارادہ چایا، اما کان یعبد آباؤنا فأتونا بسلطان مبین، جو کچھ پوجن باپ ساڈے او چاو دور ہٹائیے، روشن سند لے آؤ کوئی تاں ایمان لے آئیے۔ قالت لهم رسلهم إن نحن إلا بشر مثلكم ولكن الله يمن على من يشاء من عبادي، آکھیا انہوں نبیاں نے اسی بشر تساں جے آئے، لیکن کرے احسان خداوند او جنہ بندیاں تے چاہوے، وما كان لنا أن نأتيكم بسلطان إلا بإذن الله، نالے وس وچ نہیں ساڈے اسیں دلیل لے آئیے، باجو حکم خدا دے کوئی، او باجو حکم خدا دے کوئی، اسیں اجاز وکھائیے، وعلى الله فليتوكل المؤمنون، پاک خدا تے مومن سارے اور چاہیے کرن توکل، یعنی چاہیے ہر مومن نو اور رب تے کرے توکل۔ وما لنا الا نتوکل على الله وقد هدانا سبلنا، ہویا کی آسان کریے اور نہیں توکل رب تے، اس ہدایت بخشی سانو اور تینی رستے سب تے، وَلَنَصْبِرَنَّ عَلَى مَا آذَيْتُمُونَا وَعَلَى اللَّهِ فَلْيَتَوَكَّلِ المتوکلون۔
صبر کرانگے کہر تساں جو او سراں ساڈے پائے چاہیے کرن توکل رب تے او کرن توکل آئے وقال الذين كفروا لرسلهم لنخرجنكم من أرضنا اس دم کافر لوکاں آکھیا او فوراً رسولاں تائیں باہر کڈائیے اپنے وطنوں اسیں تو اڈے تائیں اولا تعودن فی ملتنا یا تو سانو دین اپنے وچ واپس موڑ لے آئیے یعنی جبرن دین اپنے وچ تانوں موڑ لے آئیے فَأَوْحَى إِلَيْهِمْ رَبُّهُمْ لَنُهْلِكَنَّ الظَّالِمِينَ انہاں مگروں طرف خداوند آپ پیغام پہنچایا چاہیے ظالم لوکاں تائیں اسی ہلاک کرایا